لنگر مو کھول کے کھائی دے ملاد وی مو کھول کے منائی دے نور ازلی سبحان اللہ اے ہتھاں بولن دی طاقت مل رہی ہے جڑا منہ دے اندر بول دے اے بند ہو جاوے او تے ہتھاں نال نبی دا ترانہ گاندیو نبی دا ذکر کردیو نبی دی شان بیان کردیو ہتھ لہرا رہے میرے دوستو اے شان والی مسجد وچ بیٹھن والے نبی دے نام اللہ نو اے ہتھ نبی دے عشق وچ لہرا رہے تے کیا گواہی نہیں دوں الله اكبر يا رسول الله عيد ميلاد النبي زندہ باد عيد ميلاد النبي زندہ باد عيد ميلاد النبي زندہ باد یہ حق گواہی ہے کہ قدم گواہی ہے کہ رسول النبي کے عشق میں نبی کی محبت میں میرے دوستوں ميلاد کی نجات کی قرآن پڑھنا نجات حدیث پڑھنا نہ جائے گا مل بیٹھنا نہ جائے گا جڑا بھی جتھے اقرار کردا ہے وہ نہیں نہ جائے گا سبحان اللہ میرے دوستو دی دنوں دے اذن جو